السلام علیکم میاں صاحب، یہ لانت نہیں ہے گی، یہ 5-0 ہے جڑا عمران خان نے تھانوں ٹھوکیا ہے۔ ڈالر پاوا 130 دا ہو جائے پاوا 230 دا، تسی پٹواری نو کھوتے والی بریانی تے رکھیا، کدی عوام نو اے سیدھی راہ نہیں دکھایا ہے گا۔ تہاڈا کیڑا دکھ سی، کیڑی تکلیف سی جڑا تسی پرچی بغیر دس نہیں سکے؟ بندے نو تکلیف ہوے، بیمار ہوے، ڈاکٹر کو جاندا بغیر پرچی تو جا کے دسدا، تینو ایسی کیڑی تکلیف سی جڑی تو پرچی لے کے آندا سی تے پرچی نہ دسدا سی؟ ہن یاد آیا ووٹر دی عزت؟ مینوں تو ایک گل دا جواب دے، پٹواری او گنجیا نجائز اولادا کنجر حرام دیا، ایک سیدھی سیدھی گل دس، دنیا تے پہلے ووٹر آیا کہ ووٹ آیا؟ ووٹ دی عزت تینو یاد آ گئی؟ ووٹر دی عزت یاد نہ آئی؟ اج تینو ٹھکیا پانا تے یاد آ گیا؟ پھر تو فوج دے خلاف بکواس کرنا، جتھوں وڑیا اتھے ہی واڑ دوں جی؟ اج تو بعد فوج دے خلاف بکواس کیتی، عمران خان کھڑا نہ ہونے پانا واڑ دینا تیرے، کڈ نہیں جے کڈ ہوندا دے۔ اللہ حافظ۔